سبسکرائب کیجئے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفیکیشن اپڈیٹس مل سکیں۔ میرے والی نعمت، میرے ہادی کامل، میرے پیر کامل حضور حضرت خواجہ صوفی کرامت حسین او میرا پیر کرامت، سونا پیر کرامت، میرا پیر کرامت، خواجہ منیر کرامت، میرا پیر کرامت، خواجہ نوید کرامت، او میرا پیر کرامت، خواجہ منیر کرامت، ہر ویل سیونی میں نعرے دے مارا میرا پیر کرامت، خواجہ منیر کرامت، او میرا پیر کرامت، خواجہ نوید کرامت، اساں احسان لائی بابے نال یاریے، اساں احسان لائی خواجہ نال یاریے، لوکی مینوں کہندے سیو سگے درباریے، دل دیاں جوڑیاں نے تیرے نال تاراں، میرا پیر کرامت، میرا سونا پیر کرامت، میرا مایا پیر کرامت، میرا ڈھولا پیر کرامت، میرا سائی پیر کرامت، میرا پیارا پیر کرامت، میرا راکھا پیر کرامت، میرا ورد ہے پیر کرامت، میرا وظیفہ پیر کرامت، میرا دین ہے پیر کرامت، میرا عقبہ پیر کرامت، سونا پیر کرامت، ہر ویل سیونی میں نعرے دے مارا میرا پیر کرامت، میرا پیر کرامت، میرا پیر کرامت، میرا پیر کرامت، تو کرامت پیر میرا، اے کرامتاں تیریاں سب بیماریاں دور تھیون، دور تھیون، دور تھیون، دور تھیون، جس تے نظراں تیریاں، تو کرامت پیر میرا، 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 پیر میرا، پیر میرا، پیر میرا، پیر میرا، پیر میرا، اللہ میرا، پیر میرا، پیر میرا، تو کرامت پیر میرا، تو کرامت پیر میرا، اے کرامتاں تیریاں سب بیماریاں دور تھیون، جس تے نظراں تیریاں، پیر نواب الدین تیرا موہری والا سد دے، اج پیر نواب الدین تیرا موہری والا سد دے، اس تے در تو فیض پا کے جگ واجے بج دے، اے جگ واجے بج دے، اے جگ واجے بج دے، اے جگ واجے بج دے، جگ واجے بج دے، اے جگ واجے بج دے،
اللہ